اللہ علیہ وسلم دے پیارے غلاموں، نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرما، ایک بزرگ نبی پاک دی خدمت چائے اکھاں دے وچوں آنسو نے رو رہے نے، نبی پاک دی خدمت چائے میرے آقا نے جدوں ویکھیا بزرگاں دی اکھاں دے وچوں آنسو نے، میرے آقا کھڑے ہو گئے، میرے آقا نے فرمایا بابا جی رو کیوں رہے ہو؟ بابا جی رون دی وجہ کی ہے؟ کہندا ہے سونا بڑے عرصے تو بعد رب نے مینوں پتر عطا فرمایا، میرے کول ایک پتر ہے، ان دے واسطے میں بڑیاں بڑیاں محنتاں کیتیاں، بڑیاں بڑیاں مزدوریاں کردا رہیا، دن نو بھی مزدوری کیتی، رات نو بھی مزدوری کیتی، جیڑی گل کردا سی ان دی پوری کردا رہیا، سونیا اونوں پڑھایا بھی، اونوں لکھایا بھی، سونیا ان دی شادی بھی کیتی ہے، سونیا ان دے واسطے مکان بھی بنایا، لج پالا میرے آقا نے فرمایا کی کہنا چاہنا ہے؟ بزرگ رو کے کہندا ہے سونا ہے اپنے پتر واسطے بڑے بڑے دھکے کھاندا رہیا، اپنی اولاد واسطے بڑیاں بڑیاں تکلیفاں برداشت کردا رہیا، پر سونا ہے ہن سفید داڑھی ہو گئی، ہاتھ دے اندر آسا آ گیا، سونیا کمزوری نے ڈیرے لا لے، میرے آقا نے فرمایا ہے بابا جی بولو کی کہنا چاہندے ہو؟ میرے آقا دے پیارے غلاموں، بزرگ کہندا ہے سونا ہے اوہی میرا پتر ہے، ہن میرے کولوں چھپا چھپا کے دولت رکھدا ہے، چھپا چھپا کے پیسے رکھدا ہے، سونا ہے مینوں پیسے بھی نہیں دیندا، مینوں خرچہ بھی نہیں دیندا، مینوں مال بھی نہیں دیندا، میرے تو چھپا چھپا کے رکھدا ہے۔ نبی پاک نے جدوں انی گل سنی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اکھاں مبارکاں وچوں آنسو آ گئے، میرے آقا نے فرمایا صحابہ ان دے پتر نو بلا کے لے آؤ، پتر آیا، میرے آقا نے فرمایا اوے ظالما پیو دے نال برا سلوک کرنا ہے، باپ دے نال برا سلوک کرنا ہے، خرچہ نہیں ہو دیندا، ان دے تو چھپا چھپا کے دولت مال رکھنا ہے، کہندا سونا اے بزرگ ہو گئے، اگر انہاں نو مال دے دیواں خرچ کر دیندے نے، پتہ نہیں کدھر ضائع کر دیندے نے، دستے بھی نہیں پوچھتے بھی نہیں، میرے آقا نے فرمایا سن لے خبردار تیرا بھی مالک تیرا باپ ہے، تیری اولاد دا بھی مالک تیرا باپ ہے، تیرے مال دا بھی مالک تیرا باپ ہے، جدوں تک باپ ہے ادوں انی دیر تک مال چھپاون دی اجازت نہیں، دولت چھپاون دی اجازت نہیں، پتہ چلیا اوے میرے آقا دے غلاموں رب نے تینوں جنہ بھی پیسہ دیتا، دولت دیتی، مال دیتی، اگر باپ تو چھپاندا رہیا تو بھی گناہگار ہوئے گا، رب بھی ناراض ہوئے گا، اگر چاہنا ہے رب نے دولت دیتی ہے اللہ راضی ہو جائے، اس دولت نو باپ تے بھی خرچ کر، باپ نو بھی حصہ دے، باپ دا بھی خیال کر، جدوں خیال کرے گا اللہ بھی راضی ہو جائے گا، اللہ دا رسول بھی راضی ہو جائے گا۔ سمجھا رہی؟ آج کہندے نے بابا بڈھا ہو گیا انہوں پیسے دی کی لوڑ ہے؟ بابا بڈھا ہو گیا ابا تو کی کرنا پیسے نو؟ نا میرے آقا دے پیارے غلاموں اس دولت دا کی فائدہ جیڑی ماں باپ تے خرچ نہ کریے، اس دولت دا کی فائدہ، اس پیسے دا کی فائدہ، اج موقع ہے جتنا ہو سکے ماں باپ دی خدمت کر لے، جتنا ہو سکے ماں باپ دی خدمت کر لے، ماں بیمار ہے اس دی دوائی دا خیال کر، بوڑھا باپ بیمار ہے اس دی دوائی دا اس دی صحت دا خیال کر، پچھو نہ دے کھولو جڑے گھر دے اندر جان ماں دا چہرہ نظر نہیں آندا، گھر دے اندر جان گھر ویران ویران نظر آندا ہے، بوڑھے بابے دا چہرہ نظر نہیں آندا، دنیا چھوڑ کے چلے گئے، میاں صاحب فرماندے نے باپ مرے سر ننگا ہوندا، باپ مرے
باپ مرے سر ننگا ہوندا تے ویر مرے کنڈ خالی ماوا باجو محمد بخشا تے کون کرے رکھوالی ماوا باجو محمد بخشا تے کون کرے رکھوالی اج ماں بڈھی ہو گئی اج باپ ضعیف ہو گیا تو بوجھ سمجھنا ہے تو کہنا ہے اللہ انہاں نو پردہ دے دے ایک گل یاد رکھی جدوں بوڑھے ماں باپ نے اکھاں بند کر لیا دوبارہ قیامت تک انہاں دی زیارت نہیں کر سکے گا انہاں دی صورت نہیں ویکھ سکے گا پوچھو انہاں بزرگاں دے کولوں پوچھو نہ یتیم بچیاں دے کولوں جنہاں نے بچپن دے اندر ماں دا پیار نہ ویکھیا پوچھو نہ بچیاں دے کولوں جنہاں نے بچپن دے اندر اپنے باپ دی صورت بھی نہ ویکھی پوچھو نہ بیٹیاں دے کولوں جنہاں نے جناب والا ماں دے چہرہ بھی نہیں تک سکیا پر جدو بچے ویکھدے نے ماں پیار انج کر دیے پیو باپ پیو پیار انج کردا ہے یتیم بچے بھی کہندے ہونے نے مالکا اج کاش میرا باپ ہوندا میرے نال بھی انج پیار کردا اج کاش میری بھی ماں ہوندی میرے نال بھی انج پیار کردی پر سونا اسی تیری رضا تے راضی رہن والے آں جیڑا تیرا فیصلہ ہے او حق فیصلہ ہے نبی پاک دے پیارے غلاموں توجہ فرمانا حضرت سعد بن معاذ رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے نبی پاک دی بارگاہ نبی پاک دی بارگاہ ایک شخص آیا کہندا سونا میں غریب ہاں سونیا میں غریب بہت ہاں سونیا گھر دی اندر ایک ٹائم پکدا ہے تین دن تک بھوکے رہنے ہاں میرے آقا نے فرمایا کی کہنا چاہنا ہے سونا ہے کوئی ایسا وظیفہ دسو میں امیر ہو جاوا لوگوں جڑے غریب نے آج وظیفہ پلے بن کے لے جاؤ کم دے گا میرے آقا نے فرمایا کی کہنا چاہنا ہے کہندا ہے سونا غریب بڑا ہوا ہے غریبی بہت زیادہ ہے کوئی وظیفہ دسو میں امیر ہو جا میرے آقا نے فرمایا تیرے ماں باپ حیات نے تیرے ماں باپ حیات نے سونا میرے ماں باپ حیات نے فرمایا گھر جا ماں باپ دی خدمت کر اللہ تینوں امیر بنا دے گا ماں باپ دی زیارت کر اللہ تعالیٰ تینوں امیر کر دے گا امیر پتا چلیا ماں باپ دی خدمت کرن دے نال اللہ رزق دے اندر اضافہ فرماندا ہے سمجھ آ رہی ماں باپ دی خدمت کرن دے نال اللہ تعالیٰ رزق دے اندر برکتاں عطا فرماندا ہے رزق دے اندر برکتاں عطا فرماندا سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ ہے میرے آقا نے فرمایا جیڑا بندہ ماں باپ دا گستاخ ہے نا جیڑا بندہ ماں باپ دا گستاخ بے ادب ہے مرے گا بعد پہلے اس دنیا تے ذلیل ہوئے گا جیڑا ماں باپ دا بے ادب ہے مرے گا بعد پہلے اس دنیا تے ذلیل و رسوا ہوئے گا لوگوں اگر آپ چاہتے ہیں اس دنیا میں عزت کے ساتھ زندگی بسر کریں تو پھر ماں باپ کا ادب کرنا شروع کر دیں ماں باپ سے پیار کرنا شروع کر دیں ماں باپ سے محبت کرنا شروع کر دیں ماں باپ سے پیار کریں گے محبت کریں گے انشاءاللہ اللہ رب العالمین عزتیں عطا فرمائے گا میرا